ایہہ جیہڑے روڈ تے میں ایس ٹائم کھلوتا واں، ایہہ شیخوپورہ توں جنڈیالہ روڈ اے تے اج 2 جون اے، اج 20 جیٹھ اے، سن 2024، دن اتوار دا۔ میں شیخوپورہ توں ایس ٹائم جنڈیالے جا رہیا۔ ٹائم ہو گیا اے، 12 وج گئے نیں پورے۔ ایہہ علاقہ ایس طرح دا اے، علاقہ ایس طرح دا کہ ایتھے منجیاں لگدیاں نیں پئیاں۔ تے ایدھر ایہہ جیہڑی چنائی ہو رہی اے، ایہہ میرے خیال چ ٹماٹر دی چنائی ہو رہی۔ ایہہ اوہناں دے جی بیٹھے نیں چونیاں، چونے کھوہن واسطے۔ ایدھر لابے لاب لان لگے نیں۔ ساڈے سیالکوٹ والی سائیڈ تے ای اے، کتے دور دراز تک پتہ نہیں منجی دا کہ ایڈی چھیتی لگ وی جائے گی۔ کجھ ہے نیں لوک جنہاں نے بڑی جلدی لا لئی اے، اوہناں نے میرے خیال چ دوہری واری لانی اے۔ لو جی، ہن اسیں نال نال دربار تے جاندے آں، تہاڈے نال اپنا ولاگ شیئر کراں گے۔ ایہہ جی ماشاءاللہ اسیں ٹر پئے آں جنڈیالہ شیر خان سید پیر وارث شاہ رحمۃ اللہ علیہ دے دربار والی سائیڈ نوں۔ ایہہ روڈ ماشاءاللہ بڑا پیارا روڈ اے، سائیڈاں دے اتے ویہندے او نا پئے، لابے لگ پئے نیں لاب لان واسطے۔ تے ویسے جنی مہنگائی اے، جنا مطلب ڈیزل مہنگا اے، بڑی ہمت والی گل اے، لیکن پکی گل اے کہ ایہناں دے جاں تے وسائل اینے کو ہے نیں کہ ایہناں نے مطلب لا لئی اے منجی یا فیر دوہری واری لان گے۔ ایدھر لو جی، سردائی آ گئی۔ انج دا ماحول وی تہانوں دبئی، سعودیہ، بحرین، قطر نہیں لبھن لگا۔ ایہہ ویہندے او پئے، گاہک کدے نہیں ایتھے ویکھیا کھلوتا۔ بداماں دیاں ڈھیریاں لگیاں نیں، پتہ نہیں کتھے جاندے نیں بدام۔ چلو خیر، ایہہ مکئی دیاں بھئی تاکاں لگیاں نیں ایدھر۔ بلے بلے بلے، علاقہ خوشحال اے۔ ایہدا مطلب اے زمین چنگی اے جی، مکئی نوں مندی اے، آلو نوں مندی اے، ٹماٹر، سبزیاں ہے، منجی شنجی ہوندی اے، زمین چنگی اے، پائیدار اے۔ مطلب کوئی بارانی نہیں ہے، ہیں، یا خشک نہیں ہے۔ ماشاءاللہ پانی شانی ایدھر ہے وے۔ واہ بھئی واہ، پانی ایتھے کنے فٹ تے آئی جاندا؟ 100 فٹ تے پانی ہے وے۔ اونج تے میرے خیال چ 60-70 تے وی پانی چک جاندا اے، لیکن ایہہ وے کہ ماشاءاللہ زمین بڑی پائیدار اے۔ ایہہ بندیاں دا حساب وی زمیناں دے نال ویکھ کے سمجھ آؤندی اے کہ بندے دے مزاج کس طرح دے نیں۔ ہاں جی، ایہہ زمین چنگی ہووے، بندے وی اوتھوں دے چنگے ہوندے نیں۔ ایہہ لو جی، ایہہ اسیں ہن گرمی لو دے وچ تہانوں اپنا وی تھوڑا جیہا منظر وکھائیے نا کہ موٹر سائیکل دے اتے سفر ہوندا پیا۔ واہ وے واہ۔ ویسے پنجاب دا جیہڑا ایہہ ساڈا ماحول اے نا، ایہہ میرا مطلب آپس دے وچ بہنا، ہیں، ایہہ ڈیریاں تے حویلیاں دے وچ، ایہہ صرف ساڈے ایسے خطے دا ایہہ ماحول اے۔ ایہہ ویکھیا نا، پورا رکشہ ای لے گیا، کسے دا بیڑا غرق کرن لگے نیں، ہن کہ وانڈھے پراہنے آئے نیں۔ لو جی، ایہہ ہن اسیں جنڈیالہ شیر خان وڑ آئے آں۔ ایہہ ماشاءاللہ ایتھے فیر سردائی والیاں دی کتی سوئی۔ چلو خیر، اوہناں دی روٹی روزی دا مسئلہ اے۔ ایہہ ہن اسیں مڑ پئے آں سید پیر وارث شاہ رحمۃ اللہ علیہ دے دربار پر انوار والی سائیڈ دے اتے۔ ایہہ روڈ سدھا سانوں لے جائے گا پیر وارث شاہ رحمۃ اللہ علیہ دے قدماں دے وچ۔ ایہہ اودھروں آئیے نا شیخوپورے والی سائیڈ توں، تے اوہ روڈ چھڈنا نہیں، سدھا روڈ بالکل جیہڑا نا اوہ جنڈیالہ شیر خان والی سائیڈ تے آئے۔ ویسے جنڈیالے نوں تن چار رستے لگدے نیں، مطلب نوشہرہ ورکاں والی سائیڈ توں وی بندہ آ سکدا اے، اودھروں سید وارث شاہ ٹول پلازہ جیہڑا، اودھروں لئیے تے پنڈاں دے وچوں لہہ کے اودھروں وی آئی جائیدا۔ ایہہ انٹر ہو گیا جناب۔ ایہہ اگے بیٹھے نیں ایہہ پرچی کٹن والے۔ چلو اسیں کھلار کے بعد چ ای پرچی لینے۔ لو جی، ویکھدے رہیو ساڈی ویڈیو۔ اگلا ولاگ انشاءاللہ تہانوں نعمت سائیں بودی دا کلام سناواں گے۔ شکریہ۔